نبی دا دربار ہے، منبر مصطفیٰ ہے، مسجد نبوی ہے، اللہ دے نبی دا دربار ہے، کملی والے دا غلام آ گیا، ہاتھ جوڑ کے عرض کرتا سونے 5 نمازاں بھی مکمل پڑھنا وا، سال دے روزے بھی رکھنا وا، نفلی روزے بھی رکھنا وا، اللہ دیا محبوبہ تہجد بھی پڑھنا وا، حج تے عمرہ بھی ادا کرنا، زکاتاں بھی ادا کرنا وا، کملی والیوں پوچھن اے آیا دس دیو نا کیا میری عبادت اللہ دی بارگاہ دے اندر قبول ہوئی ہے کہ نہیں ہوئی ہے؟ میں پوچھنے آیا اللہ نے میری عبادتاں میری نمازاں قبول کیتیاں نے یا نہیں کیتیاں نے؟ آپ نے فرمایا او میرے غلام تیری ماں زندہ ہے، عرض کی زندہ ہے، تیرا باپ زندہ ہے، فرمایا زندہ ہے، فرمایا واپس تر جا اپنے گھر کے اندر داخل ہو جا، ماں باپ دے قدمہ دے اندر ڈگ کے دیکھنا، اگر ماں دے پیو راضی ہونے تے تیریاں ساریاں عبادتاں قبول نے۔ آج دا پتر جناب تھوڑا تگڑا ہو جائے، مہینے دی تنخواہ کو بالو ہو جائے تے جناب ہاتھ تسبیح پھڑنا کہندا ہن ماں پیو نوں کی کرنا، میں نمازی بن گیا ہن تے کماندا بھی اپنے پیراں تے کھلو کے میں آؤ چپ کر جا، او سبزی دیاں ٹھنڈیاں راتاں تے یاد کر جدوں ماں تیری خود گلی جگہ سو کے تے تینوں خوشک جگہ عطا فرماندی ہوندی سی، او ماں دا وقت یاد کر، تکلیف ماں دی یاد کر، جدوں اس ماں نے تینوں بڑی تکلیف دے نال بڑی مشقت دے نال تینوں پالیا، حضرات گرامی فرمایا وبالوالدین احسانا، میرے کملی والے دا دربار بیٹھے آئے، میرے کملی والے دا دربار لگیا ہویا ہے، میرے حضور نے فرمایا لوگو میں اے بھی روایت بیان کرنی ہے، آج جڑے باپ دے نا دا پیاسا پہ لاندے نا یہ قرآن دی آیتاں پڑھ کے میں علماء دی موجودگی دے اندر اے جی مسجد بنا لو، اے جی مدرسہ بنایا کرو، سالانہ ختم تو آندے نے، اے جی اے بیوہ عورتاں دے سر تے دوپٹہ دیا کرو، اے ختم تو آنا جائز نہیں، میں کہ کنہ آکھا کہ دوپٹے نہ دیا کرو، کنہ آکھا مسجد نہ بناؤ، کنہ آکھا ہے کہ مدرسے نہ بناؤ، میں رب دے قرآن جو گل بارے واضح طور تے تانوں اج سکھا کے جانی ہے کہ اے اللہ دی برکت جتھے مسجد بنانی ضروری نے، مدرسے بنانے ضروری نے، اوتھے ماپے مر جان تے ماپے دے نا دے پیسے لٹانے بھی ضروری نے، بیان کر کے ختم کراں گا۔ میرے کملی والے دا دربار ہے، میرے کملی والے دا دربار ہے، میرے حضور نے فرمایا غلامو عرض کی یا رسول اللہ، میرے کملی والے نے فرمایا ماں باپ جو فوت ہو جان اپنے ماپیاں دی قبر دی زیارت واسطے جمعے والے دن جایا کرو، اللہ سونے اللہ دے محبوبہ سونے محبوبہ کی ملے گا، فرمایا جدو ماں باپ زندہ ہوندے نے تے ماپیاں دی چہرے دی زیارت کی جاوے نا، ماں دا چہرہ ویکھیا جاوے، باپ دا چہرہ ویکھیا جاوے، اللہ تعالی مقبول حج دا ثواب دیندا ہے، مقبول حج دا ثواب ملدا ہے۔ اج بھائی پرویز صاحب، بھائی اقبال صاحب سے بھائی جوید صاحب، بھائی شوکت بھائی اور انگریز صاحب اے سوچ دے پہ آن گے اللہ دے نبی نے فرمایا ماپیاں دی زیارت کی جائے، مقبول حج دا ثواب مل جائے۔ اج ساڈے باپ بابا ستر دین صاحب دنیا تو چلے گئے نے، ماں دنیا تو چلی گئی ہے، اسی کیویں ثواب حاصل کریے نا، میرے کملی والے نے فرما چھڈیا او میرے غلاموں پریشان نہیں ہونا، ماپے مر جاندے نے، مر کے مٹی نے جو آتے سونیا پھر کی کریے، فرمایا قبرستان ٹر جایا کرو تے قبر دی زیارت کریا کرو، باپ دی قبر دی زیارت کرن دے نال اللہ پاک مقبول حج دا ثواب دیندا ہے۔ آخدن جی فاتحہ کو نہیں جائز، درود جائز کو نہیں، حضور نے فرمایا پیو دی قبر دی زیارت کرے گا تو مقبول حج دا ثواب ملے گا۔ حدیث مکی نہیں، تو سبحان اللہ مک گئی ہے، آکھو سبحان اللہ، یہ حدیث میں آگے جان لگا، اپنے باپ دی قبر دی زیارت کی جائے مقبول حج دا ثواب ملے گا۔ میرے کملی والے نے فرمایا پتر جمعے نو جاندا ہے، ہر
جمعے نو قبرستان جاندا ہے 1 میل سفر طے کر کے 2 کلومیٹر دا سفر طے کر کے قبرستان جاندا ہے باپ دی قبر دی زیارت کردا ہے تے باپ دی قبر زیارت کرن دے نال مقبول حج دا ثواب ملدا ہے میرے تیرے کملی والے نے فرمایا جدوں اے بیٹا مرے گا اس بیٹے دی وفات ہوے گی تے بیٹے دی وفات دے اوتے اللہ پاک اپنے آسمان والے فرشتیاں نو بولے گا ارشاد فرمائے گا او آسمانی فرشتیاں لبیک رب جلیل میرا رب فرمائے گا میرا عرش چھوڑ دیو میرا عرش چھوڑ دیو میری عبادت چھوڑ دیو میری تسبیح چھوڑ دیو روح زمین پہ چلے جاؤ روح زمین پہ چلے جاؤ اے جڑا باپ دی قبر تے حاضری دین والا بیٹا فوت ہویا ہے ایدی قبر تے چلے جاؤ مولا کی نمازاں زیادہ پڑھدا سی قرآن زیادہ پڑھدا سی صدقہ زیادہ کردا سی کی وجہ ہے آسمان دی عبادت بند کر چھڈی یا رب کائنات ساڈیاں گفتیاں چھڑا دتیاں نے انی شان والا پتر بن گیا ہے ایڈے مقام والا بیٹا بن گیا ہے میرے رب کائنات نے فرمایا جاؤ قبر تے چلے جاؤ مولا کرنا کی ہے اللہ نے فرمایا اس باپ دی قبر تے جان والے پتر دی قبر تے کول جا کے آسمان تے فرشتیاں کو ساتھ کام کرنے نے دو کام کرنے نے سمجھ آ رہی ہے سارے نو آ رہی ہے اکبر سبحان اللہ رب دی قسمیں میرے اللہ پاک دا بڑا کرم ہے میرے مرشد پاک دی نگاہ ماں باپ دی نگاہ تقریر دا نخرہ ٹخرہ اللہ پاک نے نہیں رکھیا میں ایک دعا منگنا اللہ پاک جدو اپنے محبوب دے منبر تے بٹھا دنن تے گل مینوں او کروایا کر میرے دل وچ جڑی نکلیا کرے تیری بارگاہ قبول ہو جایا کرے بس اے تسی اج کل جدید دور ہے تسی یوٹیوب کھولو تے رنگ رنگ دے مولوی مل جاندے نے اس ویڑے وچ میں درد نال ہونا میرا دل کردا ہے کہ باپ تے انہاں نو نہیں ملنا ماں تے نہیں ملنی لیکن کم از کم جدوں ماں تے باپ دی تے روح انہاں دی آئی ہے اور روح بھی خوش ہو جائے تے انہاں نے بیٹے نوں بھی پتہ چل جائے کہ باپ دی روح خوش ہو کے چلی گئی فرمایا دو کام کرنے نے مولا کیڑا کیڑا فرمایا ایک کام اے کرنا ہے تنزل الرحمہ اللہ دی میری رحمت دا نزول دی قبر دیتے کرو اس بیٹے دی قبر دیتے تنزل الرحمہ پہلا کام اللہ دی رحمت دا نزول کرو اور دوسرا کام اے کرنا ہے کہ او دی قبر دے سرانے کھڑے ہو کے او دی بخشش تے مغفرت دی فرشتے تو ساں دعا کرنی مولا ایک دن کرنی ہے فرمایا نہیں اکفتہ کرنی ہے فرمایا نہیں مولا مہینہ سال فرمایا نہیں یوم القیامہ قیامت تک اس پر بھی قبر تے فرشتے تو ساتھ دعا مانگ دیا رہا فرمایا دعا تو ساتھ مانگنی ہے جنت میں مولا نے اس کو عطا فرمانی